ککھ نہیں رہنا۔ لو جی، پہلی ریس، پہلی کبڈی، جالی جٹ فرام فورٹ آباد۔ 1، 2، 3، گو۔ لو جی، اودھر کہندے رانا عبدالرحمان لگا تے کبڈی تے جانی جٹ اے، جپھے وی لاندا تے ریڈاں وی پاندا اے۔ مہمانِ خصوصی سن، اوہناں دی طرفوں میرے واسطے 1000 روپیہ انعام۔ جناب دی بڑی مہربانی، شکریہ۔ نمبردار عبدالرشید صاحب، ماشاءاللہ، کیا بات اے جی، 1000 روپیہ اوہناں دی طرفوں وی۔ نمبردار صاحب، ایہہ ویکھو شہزاد بٹ کبڈی پا رہیا اے۔ اک اک نمبر کہندے برابر اے۔ نمبردار صاحب، بڑی مہربانی، شکریہ۔ ساڈے گراؤنڈ دی زینت، ہر پلیئر دے نال بڑا پیار کردے نیں۔ اگلی ریڈ کہندے فورٹ آباد کبڈی کلب بہاول نگر ولوں پائی جا رہی اے۔ سر، میرے عادل دی I D توں میچ لائیو چل رہیا۔ لو جی، رانا سلمان، رانا سلمان کہندے رانے عبدالرحمان دا ویرا، اج پیو پتراں دی کبڈی باہر ویکھ کے ویکھ رہیا۔ چودھویں دا رات نوں دن چڑھے، سدا سمسیا کردی نھیر پیدا۔ جنہاں ماپیاں کیتیاں محنتاں نیں، اوہناں دے گھر ہوندے کبڈی دے دلیر پیدا۔ جنہاں ماپیاں کیتیاں محنتاں نیں، اوہناں دے گھر ہوندے کبڈی دے دلیر پیدا۔ ریڈ تے کہندے منڈا وقاص بلا، جہانیاں منڈی، 140 10 آر دی دھرتی اے۔ نمبردار صاحب، ایہہ جہانیاں منڈی دا منڈا، کہندے پاک آرمی نال سنگتاں جڑیاں نیں۔ ایہہ موبائلاں والے اک دو تھلے نہیں بہندے؟ بھا جی بہہ جاؤ، کھڑے پنڈوں آئے او، تھلے بہوو۔ پتر تھلے بہہ جا۔ لو جی، اگلی ریڈ فیر گراؤنڈ دے وچ۔ میں اک واری فیر شکریہ ادا کراں گا جناب شیخ رمضان صاحب اور رانا محمود اصغر صاحب۔ لو جی، اودھر کہندے کنی والا جاپھی لگ گیا، کنی والا گبھرو لگا، بہہ جا، بہہ جا کرا تی۔ عوام پبا بھار ہو کے میچ دا آنند مان رہی اے۔ جپھا رانا عثمان زندہ باد۔ لو جی، اگلی ریڈ فیر کہندے گراؤنڈ دے وچ شہزاد بٹ۔ ہیلو۔ لو جی، ریڈ تے نوجوان شہزاد بٹ۔ اودھر کہندے منڈے نے کچھڑ چک لیا، نال قینچی لا تی اے۔ جی او ببر شیرا، شہزاد بٹ، شہزاد بٹ۔ اور جاپھی وی بڑا چیڑا لگا، انج لگا جیویں دند نوں کیڑا لگا۔ جی او ببر شیرا، ہائے، میں لڈو ونڈدی کچہریوں آواں جے پہلی پیشی یار چھٹ جائے۔ ریاض فیر کہندے جانی جٹ پا رہیا میدان دے وچ۔ چل ببر شیرا، پا دے کبڈی کہ مٹک مٹک چال ہے شیراں ورگی، کہندے ہے گبھرو دلیر ہتھ دا۔ سدھا جا کے جاپھیاں دے وچ وجدا جیویں فارم ٹریک 60 دا۔ رانا عبدالرحمان کوشش کردا ڈکن دی، لیکن جانی جٹ اوہ نمبر لے گیا گبھرو۔ رانا محسن صاحب، توجہ کرنی اے بھائی، رانا محسن صاحب، رانا عمران صاحب، جناب رانا محمود صاحب، بڑی مہربانی، شکریہ۔ رانا محمود اصغر صاحب، جنہاں نے 1000 روپیہ مان سمان بھیجیا میرے واسطے۔ اگلی ریڈ کرے وقاص بلا۔ نمبردار صاحب، ایہہ ویکھیو، آہا۔ پوائنٹ ریڈر جی ابرار گل صاحب، ساڈے جیہڑے ویر، ساڈے ریفری نیں۔ لو جی، ریڈ تے نوجوان سفیان۔ لو جی، کبڈی پائے گا منڈا محمد سفیان۔ کہندے اک کنی تے سلیمان کھلوتا اے، دوسری کنی تے ویر اوہدا عبدالرحمان اے۔ بڑا ہی بہترین جاپھی اور جو نمبر ہے اس پنڈ دے کھاتے جا جڑیا جی۔ دولت بھی لے لو، یہ شہرت بھی لے لو، بے شک چھین لو مجھ سے میری جوانی، لٹا دو میرے بچپن کا ساون، وہ کاغذ کی کشتی، وہ بارش کا پانی۔ بزرگ جوانی نوں یاد کردے نیں، جوان اپنے بچپن نوں یاد کردے نیں۔ ایدھر شہزاد بٹ فیر سوہنیاں کبڈیاں پا گیا۔ لو جی، اگلی ریڈ فیر گراؤنڈ دے وچ۔ میرے سٹیج تے بیٹھے ساڈے اج دے مکھ مہمان، اوہناں دا فیر اک واری شکریہ۔ رانا اعظم صاحب، چوہدری عامر شہزاد صاحب، رانا امجد صاحب اور اوہناں دے نال نال شیخ رمضان صاحب، ویل ڈن، زندہ باد۔ پوائنٹ ریڈر دا جی۔ رشید نمبردار صاحب، اج لاگے تہاڈے کبڈی پے رہی اے نمبردار صاحب۔ وقاص بلا کہندے کبڈی دے اتے اے۔ لو جی، بالکل تیار بر تیار نوجوان وقاص بلا۔ چار جاپھی نیں، کیہڑا ڈکو گا نوجوان؟ آہا، کنی والا گبھرو لگا اے۔ ہاکی نہ بلا، ساڈی کھیڈ کبڈی، کلے توں کلا اکھڑدے پیر، ہندے دور ہون والی گل اے۔ بڑا مان محسوس کردے نیں اس نوجوان دے اتے۔ پوائنٹ جو ہے وقاص بلا اپنے کھاتے، جاپھی دے کھاتے جی، اوکے۔ کوئی نہیں، ہنے بند کرا دیندے نیں کوکا۔ لو جی، اگلی ریڈ جانی جٹ۔ کبڈی دے نوجوان جانی جٹ شیخ رمضان صاحب، فیر توجہ کرنی پینی تہانوں۔ آہا، شیخ صاحب، ایہہ ویکھو جی، ایدھر کہندے سپیڈر گڈیاں، سپیڈر گڈیاں جی۔ آ ببر شیرا، ہائے او سوہنیا ہائے۔ اودھروں بابا جی ولوں نام پھڑو۔ ایہہ ہوندی اے پلیئراں دی حوصلہ افزائی، 100، 200، 500 دی کوئی گل نہیں۔ لو جی، اگلی ریڈ فیر نوجوان شہزاد بٹ پنڈ میدان دے اندر۔ نمبردار صاحب، اگر ایہہ منڈا کوڈی نکلے، لیکن جاپھی فیر لتاں وڑ گیا نوجوان۔ بلے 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 بلے۔ کہندے جاپھی وی تگڑا لگیا، لیکن ریڈر وی گھٹ نہیں۔ کی بنے گا؟ دھکا مار کے باہر سٹ چھڈیا۔ پوائنٹ جو ہے جاپھی دے کھاتے جا جڑیا۔ ایہہ ساڈے نمبردار صاحب، میں اک واری فیر شکریہ ادا کراں گا۔ جدوں وی اس پنڈ کبڈی ہوئی اے، ہمیشہ ایہناں نے کبڈی نوں پروموٹ کیتا اے۔ ساڈے رشید نمبردار صاحب اور اوہناں دے نال نال رانا عبدالرحمن صاحب دے والد محترم وی تشریف فرما نیں۔ اودھر کہندے سفیان گیا منڈا کبڈی پاؤن واسطے۔ نمبر محمد سفیان دے کھاتے جا جڑیا جی۔ ایہہ جاپھی واسطے انعام اے، میرے کول آ کے لے سکدا اے۔ لو جی، اگلی کبڈی کہندے عمر بٹ۔ لو جی، ریڈ تے کہندے منڈا گیا عمر بٹ۔ بلے بلے بٹا تیرے صدقے۔ ایہہ ہے نوجوان عمر بٹ، چڑھدی گریس دا منڈا۔ تیز تیر دی کمان نوں کسیا ہویا پنڈا جی، ایہہ ببر شیرا۔ ابرار گل دا لاڈلا شاگرد نوجوان اے عمر بٹ، جیہنے اپنی ہک دے اپر نمبر جوڑیا۔ چل وی اگلی ریڈ فیر گراؤنڈ دے وچ۔ نمبر جاپھی دا جی۔ صاحب، ساڈے ویر کبڈی آرگنائزر، میں شکریہ ادا کراں گا۔ اور انتظامیہ دے وچ ساڈے رانا عمران انور صاحب، رانا عمران صاحب، ایہہ اگلی کبڈی ذرا ویکھ کے۔ وقاص بلا، چھڈویں قینچی ماری اے منڈے نے، لیکن وقاص بلا وی گھٹ نہیں آئے۔ اللہ پاک سٹ چوٹ توں بچا۔ ایہنے قینچی پلیئر نوں ڈکن والی تے نہیں ماری، ایہہ قینچی تاں دیگاں چکن والی۔ لو جی، جانی جٹ اگلی کبڈی تے فیر دوبارہ۔ آہا ہا جی، ایہہ جانی، دوسرے بنے رانا سلیمان۔ جٹ تے رانا، جٹ تے رانا، ہو گیا جی جانی جٹ۔ چوہدری عامر شہزاد صاحب اپنے موبائل دے کیمرے دی اکھ دے وچ اس نوں ریکارڈ کر رہے نیں۔ اگلی کبڈی کہندے عمر بٹ پا رہیا منڈا، عمر بٹ، بلے بٹا تیرے صدقے جی، او ببر شیرا۔ اوہ نمبر لے گیا نوجوان عمر بٹ۔ کہ سر توں لے کے بیلیا پیراں تیکر شکارے بھرے شباب دے نیں۔ رہن محکمے سدا کمال وانگوں، جیویں ٹہنی تے پھل گلاب دے نیں، جیویں ٹہنی تے پھل گلاب دے نیں۔ لو جی، اگلی ریڈ فیر کہندے سفیان دی اے۔ لو جی، اگلی ریڈ وقاص بلا۔ گراؤنڈ دے وچ نوجوان محمد وقاص بلے دی پائی ہوئی کبڈی۔ اور دوسرے بنے کہندے جانی جٹ جپھیاں دے گیا۔ نہیں سوہنیا، لتاں چکنا ہر بندے دا کم نہیں اے، کوئی کوئی چک سکدا اے۔ کیہڑا؟ چلو جی، اگلی ریڈ فیر گراؤنڈ دے وچ۔ چل وی ببر شیرا، اودھر کہندے چار کھلوتے نیں۔ رانا صاحب، ویکھدے آں کیہڑا نوجوان جپھا لاندا۔ رانا عبدالرحمن، رانا سلیمان، ایدھر فیر رانا لگ گیا، بلے بلے بلے۔ اودھر کہندے ببر شیر کبڈی کھڈاری رضا جی، او ببر شیرا، او لگ گیا تاڑیاں۔ کبڈی، کبڈی، کبڈی۔ آخیرے واہ نی تقدیرے۔ لو جی، عمر بٹ، اے بلے آ بٹا تیرے صدقے۔ رحمت علی جیہڑے پلیئراں دے نال بڑا پیار کر رہے نیں، میں شکریہ ادا کراں گا، بڑی مہربانی۔ آہ منڈا کون آ؟ چوہدری رحمت صاحب۔ پٹھا تیار کرن ڈیا ان شاء اللہ۔ میں کہیا منڈا کون آ جیہڑا ویڈیو بنا رہیا؟ چلن دیو آخری فقرہ۔ ہاں۔ ایہہ پتا نہیں کون آ۔ ایہنوں کہہ تھوڑے سائیڈ تے ہووے یار۔ نہیں سوہنیا، نہیں۔ اگر جانی جٹ نوں ڈکے نا۔ 1000 روپیہ چودھری رحمت صاحب ولوں میرے واسطے جی، بڑی مہربانی چودھری رحمت علی صاحب، انتہائی شکریہ، thank you so مچ۔ بھیج دیو۔ لو جی، کبڈی پائے گا وقاص بلا۔ اگر ایہہ جاپھی کہندے بڑا تگڑا لگ گیا۔ رحمت صاحب اودھر کوڈی ویکھ کے، اگر سواد آ رہیا تہانوں، قسم اے، تاڑی مار دیو زوردار اے۔ اوئے تاڑی مار دیو زوردار اے۔ جی او ببر شیرا۔ آئے ہائے ہائے، نہیں سوہنیا، ہن گل اوکھی اے۔ پوائنٹ بہاولنگر۔ چودھری مدثر احمد صاحب، چودھری مدثر جٹ صاحب جیہڑے بہاولنگر ٹیم دے سپورٹر نیں۔ اگلی کبڈی کہندے فیر سفیان دی اے۔ لو جی، ریڈ تے سفیان۔ رحمت علی ڈاہا صاحب، بڑی مہربانی، شکریہ۔ اوہناں دی طرفوں میرے واسطے مان سمان پجیا، میرے واسطے انعام۔ رحمت صاحب، بڑی مہربانی، شکریہ جی۔ لو جی، ریڈ تے فیر کہندے عمر بٹ آیا منڈا۔ بیلنے ورگے پٹ تے مورنی ورگا لک، لگے قلعہ چتوڑ۔ دیس پردیس کبڈی کھیڈ کے کئی ریکارڈ دتے نیں توڑ۔ گھلدیاں ہوئیاں جوانیاں مان، جوانیاں دا مان، خوراکاں دا مان، مجھاں چنگیاں بوریاں دا۔ بلے، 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 بلے جی، او بٹا ہو گیا ای اوہدے بٹ۔ ایہہ ہے نوجوان عمر بٹ۔ لو جی، اگلی ریڈ کہندے فیر جانی جٹ دی اے۔ رانا محمود اصغر صاحب خوشی محسوس کردے نیں، ساڈے اج دے مکھ مہمان۔ اوہ پیا جے رانا، رانا۔ اوئے ایہہ باقی یار موبائلاں والے بھاجی جنہاں نے انسٹالمنٹ قسطاں دے موبائل لئے نیں، بہہ جاؤ۔ لو جی، ریڈ تے فیر نوجوان وقاص بلا۔ جہانیاں منڈی دی دھرتی اے۔ کہندے اج دا ایہہ میچ نہیں، جنگ ہو رہی اے۔ رانا محسن صاحب، مبارک ہووے ایڈا تگڑا میچ کران تے۔ بھائی رانا محسن صاحب، ڈیرے بھکھے والے ججی صاحب، ساڈے ویر بابا سکندر والیاں، ساڈے اج دے مہمان۔ نہ امیراں دی گل اے، نہ غریباں دی گل اے، گل اے نصیباں دی۔ اٹھ بلیا تیری داڑھی آیا بور، تیرا اگا رہ گیا پچھے، تیرا پچھا رہ گیا دور۔ اگلی کبڈی پان واسطے کہندے فیر مکھن دے پیڑے وانگوں شریر منڈے دا، عاشقاں دی سچی تے معشوقاں دا چبارا۔ اودھر فیر رانا چڑھیا، بانہہ دھری اے گاڈر جیڈی موڈھے دے اتے۔ او پیا جے رانا جی، او ببر شیرا۔ موڑ پہ نسوار، ایک سائیڈ پہ جتنا بندہ نسوار میں، نہ موٹر میں، نہ کار میں، علاقہ پوئی پوئی۔ نمبردار صاحب ولوں فیر میرے واسطے انعام۔ کیا بات ہے رشید، نمبردار صاحب دا بہت بہت شکریہ، جیہڑے میرے واسطے خصوصی انعام دے رہے نیں۔ زندہ باد۔ اور وقاص بلے واسطے وی انعام ہے جی۔ چودھری مدثر جٹ صاحب، جیہڑے بہاولنگر کبڈی کلب دے اونر نیں، اوہناں دی طرفوں میرے واسطے 500 روپیہ پجیا ہے۔ چودھری مدثر جٹ صاحب دا دھنواد ہے، بڑی مہربانی۔ چودھری مدثر جٹ صاحب، ساڈے ویر، 500 روپیہ اوہناں دی طرفوں میرے واسطے انعام۔ آئے ہائے جی، او ببر شیرا، بالکل لاگے ڈھاہ لیا چٹی لیک دے، لیکن جو نمبر ہے اوہ کبڈر دے کھاتے جا جڑیا جی۔ لو جی، اگلی ریڈ کہندے وقاص بلے دی آ۔ نمبردار صاحب، میں آ رہیا تہاڈے کول۔ لو جی، وقاص بلا۔ چار بالکل تیار بر تیار، کیہڑا جاپھی ڈکو گا؟ آہا ہا، پورا بہاولنگر پے گیا۔ پوائنٹ ریڈر جی، پوائنٹ کبڈر دا، حق ہی نہ بلا ساڈی کھیڈ۔ کلو منڈے دا وزن ہے، ہلکا سریر منڈا حد کری جاندا اے، اپنے سریر نالوں ودھ کری جاندا اے، اپنے شریر نالوں ودھ کری جاندا۔ اودھر فیر لمبا ڈکیاں نیں، لیکن جانی جٹ کہندا نہیں سوہنیا، تیرے ہتھ بانہہ کیویں دیواں۔ جانی ادھر آ میرے ول، جانی ادھر۔ نمبردار صاحب ولوں سامنے۔ نمبردار صاحب، ایہہ منڈے نوں دیو، میں بعد چ تہاڈے کول پھڑ لاں گا۔ لو جی، اگلی کبڈی فیر کہندے عمر بٹ the ground دے وچ کہ ماں دا ولی پتر، استاداں دا چھنڈیا ہویا ببر شیر عمر بٹ۔ بلے، بلے، بلے جی، او عمر بٹ لگ رہے ہوئے زور گراؤنڈ دے اندر، چنگیاں ہوئیاں بوریاں مجھاں، اج پتہ لگنا کنے خوراکاں کھادیاں اے۔ صاحب کا بھی شکریہ، thank you, شکریہ۔ تھوڑا پچھے۔ لو جی، اگلی ریڈ فیر کہندے منڈے دی گراؤنڈ دے وچ۔ چودھری مدثر جٹ صاحب مان محسوس کردے نیں اپنی ٹیم دے اتے۔ اودھر کہندے کبڈی پا رہیا بہاولنگر کبڈی کلب دا ببر شیر کبڈی کھڈاری۔ دوسرے بنے چار نیں کہ دنیا اک پاسے، پیسہ اک پاسے، اک پاسے یاری یاراں دی، راجے کھیلے دل وچ تھاں ہوندی۔ دے نہیں اپڑدے۔ ہاں، پنڈی ٹائماں نوں مزدے نہیں اپڑدے۔ رانا محمود اصغر صاحب، اگلی کوڈی فیر کہندے وقاص بلا، دوسری کوڈی پا رہیا نوجوان۔ رشید نمبردار صاحب ولوں نمبردار صاحب، ایہہ وی منڈا بڑا تگڑا جے۔ بھیجیے تہاڈے کول۔ آ جا یار توں وی وقاص ایدھر، وقاص بلا جی۔ اور نمبردار صاحب، اج تھک مک جائے گا، پیسے نہیں مکن گے۔ ایدھر جدھروں جان ڈئے او، ککھ نہیں، مینوں وی نہیں لبھا۔ اودھر، اوہ سامنے جی، ریڈ تے فیر نوجوان سفیان۔ اودھر کہندے رانا لگا سامنے ہو کے جی۔ او ببر شیرا، اس وقت ڈک لیا منڈے نے۔ کبڈی، کبڈی، کبڈی۔ او جیہنوں جیہنوں ملو۔ رانا محسن جی، مبارک ہووے ایڈا تگڑا میچ کران تے بھائی رانا محسن صاحب اور پوری رانا برادری نوں مبارکباد جناب۔ لو جی، فیر کہندے عمر بٹ کبڈی تے آ۔ رحمت ڈاہا صاحب مان محسوس کردے نیں۔ اودھر کہندے عمر بٹ، بلے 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 بلے۔ پہلے ہاف the زیادہ شوق آ تے چنڈاں والی کرا لیندے آں، دو دو کوڈیاں تھپڑاں والیاں۔ لو جی، اگلی ریڈ فیر کہندے جانی جٹ، عزت دار تے سخی سبھان والے، اپنے ول ادھار نہیں رہن دیندے۔ نظراں نال شفا ورتان جیہڑے، بندہ کدے بیمار نہیں رہن دیندے۔ تے مان اٹھان جیہڑے مسافراں دے، رستے وچوں خوار نہیں رہن دیندے۔ جیہڑے جت توں واردے سر ساقی، پڑاں وچ دستار نہیں رہن دیندے، پڑاں وچ دستار نہیں رہن دیندے۔ کبڈی تے فیر منڈا گیا، کہندے وقاص بلا، جہانیاں منڈی دی دھرتی ہے اور ابرار گل اشارہ ہے کہ ریڈر دے کھاتے جڑ گیا جی۔ ساڈے اج دے مکھ مہمان جیہڑے سٹیج تے بیٹھے نیں۔ فیر گراؤنڈ دے وچ بہاول نگر گبھرو پا رہیا ہے کہ پھل بھاویں زمانے تے ہن لکھاں، پھلاں وچوں پھل گلاب وکھرا۔ کہندے گلاب دے پھل وانگوں منڈا گیا، مکھن دے پیڑے وانگوں شریر آ۔ ساڈے پنجاب دی دھرتی دا سوہنا گبھرو، دوجے بنے چار جاپھی اس پنڈ دے کھلوتے نیں جی۔ او ببر شیرا، جوڑا کھچیا نوجوان نے۔ جمشید لگا منڈا نوجوان جمشید۔ نہیں سوہنیا، ایہہ تاں مجھ دا سنگل پھڑ لیا، اوہ نہیں چھڈدا جی۔ او جمشید بھلوانا، تیرے صدقے بالکل ڈھاہ کے بہہ گئے، کٹے نوں بلھپاں دی دوائی دئی دی اے۔ پوائنٹ اس وقت جمشید دے کھاتے۔ اوہناں طرفوں میرے واسطے مان سمان پجیا۔ اور وقاص بلے واسطے 500 روپیہ رانا اعظم صاحب ولوں جی۔ بلا جی، ایہہ 500 پھڑنا اے۔ ساڈے اعظم صاحب پنجاب پولیس، دیکھو پنجاب پولیس والے، آئی لو you Punjab police. نہیں، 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 نہیں۔ بٹ نوں پھڑنا۔ کمنٹیٹر، تسیں بیٹھو، میں اوتھے ہی آ جانا۔ میرے واسطے انعام جناب دا شکریہ۔ لو جی، دوسرا ہاف شروع۔ طیب رندھاوا اور علی باجوہ، دو ببر شیر۔ کہندے طیب رندھاوا لگ گیا منڈا، طیب رندھاوا تے دوجے بنے وقاص بلا ناگرا، منڈا ناگرا تے باجوہ۔ ایہہ گیا ناگریاں دا منڈا، زندہ باد۔ لو جی، اگلی ریڈ فیر کہندے جانی جٹ، کھڑکا کے پٹ، اج کڈھے گا رانیاں دے وٹ۔ چل اے ببر شیرا، دوسرے بنے بالکل تیار بر تیار، چار رانے برادری دے ببر شیر کھلوتے نیں۔ کوئی ہمسا ہو تو سامنے آئے، مردہ دل خاک جیا کرتے ہیں۔ شیخ رمضان صاحب، جیہڑے ساڈے زمیندار گھرانے دا تعلق ہے۔ بلے، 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 بلے۔ اوئے جی اوئے، اے جی اوئے جٹا، تیرے صدقے، تیری جمن والی ماں توں صدقے، ماں صدقے، پیو کتے دب کے نہ جاوے۔ رحمت صاحب، واقعی تسیں منڈا چنیا کوئی۔ لو جی، اودھر کہندے عمر بٹ، ریڈ تے نوجوان بٹ گیا کبڈی پاؤن واسطے۔ اج تاں لاہ لاہ کے سٹدا بٹ۔ ساڈے نمبردار صاحب بٹ واسطے 100 روپے انعام۔ بٹ ایدھر آ، بٹ ایدھر۔ ایہہ ساڈی برادری، میاں برادری، ارائیں برادری، جنہاں نے جنگاں لڑیاں، شہید ہی بنے ہوئے۔ ایدھر آؤ جناب، بڑی مہربانی، شکریہ نمبردار صاحب۔ انعام پھڑنا اے۔ لو جی، اودھر منڈے نے کہتا لتاں چکتیاں فیر دوبارہ۔ آ چل میلے چلیے، منڈا تیرا کچھڑ میں چک لوں۔ جی آ ببر شیرا، ابرار گل صاحب جیہڑے میچ دے ریفری نیں۔ اودھر کہندے سفیان تے جاپھی وی بڑا تگڑا لگا، لہندا ہی نہیں پیا پرے۔ پوائنٹ جمشید دا جی۔ ساڈے رانا مہوانی جٹ جیہڑا ہے، اوہ سٹیج تے تشریف لے آوے، بلاوا آیا سٹیج توں، جانی جٹ سٹیج تے آ جاوے جی۔ جانی جٹ بڑا سوہنا ساڈا ویر ہے، پیار بڑا ایہدے نال میرا، اور بہت سوہنیاں کبڈیاں اور جپھے لاندا ہے منڈا۔ اودھر کہندے وقاص بلا، بلے بلے ہوئی پئی آ میدان دے وچ، اکھڑدے پیر کبڈی۔ جی آ دلیا تیرے صدقے۔ ہن دے وچ دنیا پبا پار ہو کے آئی۔ اج پنڈاں دے پنڈ کہندے ٹرالیاں تے آئے نیں میچ نوں ویکھن واسطے۔ اگلی کبڈی فیر گراؤنڈ دے وچ۔ چل ببر شیرا۔ جی بڑی مہربانی، آخر میں کامیاب ہو چکا۔ رانا امجد پاشا صاحب 1000 روپیہ میرے واسطے مان سمان بھیجیا اے۔ بڑی مہربانی رانا صاحب، آئی لو you. Rana Amjad پاشا صاحب ساڈے سٹیج دی زینت، اوہناں دی طرفوں 1000 روپیہ۔ اچھا میچ ویکھ کے خوش ہو کے بطور کمنٹیٹر میرے واسطے انعام بھیجیا، جناب دی بڑی مہربانی۔ کہندے عمر بٹ فیر ریڈ پا رہیا اے۔ چل بئی بٹا، پا دے کبڈی۔ کہ جا کھاڑے چوں پاک پوتر ہو کے جیویں پیر مسیت چوں دھری دا اے، او مخالف دے ڈر نوں شیر وانگوں ڈر جیویں رحمان توں ڈری دا اے۔ ایدھر آ میرا ویر، بٹ صاحب ایدھر آؤ۔ ساڈے نمبردار ارائیں برادری، جنگاں ہی بڑیاں لڑیاں سی۔ لو جی، اودھر جانی جٹ نوں کہندے لگدا ہویا جپھا۔ بلے، بلے، بلے۔ نصیر صاحب ہتھ کھڑا کرو ہاں ذرا۔ اعلان کر رہی ہے جی۔ لو جی، ارشد نصیر صاحب ولوں اعلان اے کہ 33 دا جیہڑا منڈا جنے جپھے لاوے، فی جپھا 1000 روپیہ جی، تے میرے واسطے وی 1000 روپیہ جی۔ بڑی مہربانی، شکریہ۔ ہاں، کیا بات ہے۔ 28 پوائنٹ بہاولپور اور 24 پوائنٹ ہارون آباد جی۔ لو جی، کبڈی کہندے فیر شیخ رمضان صاحب، ایہہ ویکھو جی کبڈی، کہندے منڈا بڑا چیڑا لگ گیا۔ اوہ کتھے ٹر گئے نال والے جی؟ او ببر شیرا، اودھر کہندے منڈے نے جپھا لا تا، تاڑی مار دیو زوردار۔ آؤ جی، میں تاں کہنا ایتھے ہی آ جاؤ میرے لاگے۔ ایدھر آ میرا ویر جمشید، ایدھر میرا ویر، ایدھر 1000 روپیہ۔ عمر بٹ ماریا گراؤنڈ دے وچ۔ 1000 روپیہ ایہدے واسطے اس ببر شیر ویر ولوں۔ اور میرے واسطے وی 1000 روپیہ ساڈے ویر محمد ارشد ارائیں۔ آ جی ارائیاں۔ اودھر کہندے جاپھی فیر تگڑا لگ گیا۔ پوائنٹ جاپھی دا، پوائنٹ اس وقت سٹاپر نال سجیا، میلہ سجیا۔ شیخ رمضان صاحب، اگلی کبڈی فیر تہاڈا فیورٹ کبڈی کھڈاری جانی جٹ۔ جی او جٹا ببر شیرا، ہلکا سریر ہے منڈے دا، 65 کے جی وزن ہے، اڈ اڈ کے کبڈیاں پاندا ہے کہ جت کے ہی جڑنا، مڑنا نہیں ہار کے، ٹپو جانی جٹ چھال مار کے۔ وقاص بلا اگلی ریڈ تے گیا جی۔ چوہدری ارشد ارائیں صاحب، ویل ڈن، زندہ باد۔ کبڈی تے وقاص بلا۔ موت آ جائے غالب مگر کسی پہ دل نہ آئے۔ رندھاوا تے باجوہ، ایہہ جو نوجوان باجوہ، لیکن نمبر جو ہے وقاص بلا جوڑ چکیا۔ رانا محسن جی، ایہہ وقاص بلا جو نان سٹاپ کبڈیاں پا رہیا ہے۔ رانے محسن صاحب ولوں اور ججی صاحب وی انعام دے رہے نیں ہر پلیئر نوں۔ ایہنوں کہندے کبڈی دی اصل پروموٹر۔ ساڈے ویر پلیئر we نیں اور انعام وی دیندے نیں پلیئراں نوں۔ کبڈی تے فیر گیا منڈا، چھنکا جیہا سریر اے، دوجے بنے 2 نمبر دا گبھرو لگ گیا۔ جی او ببر شیرا، کہندے جاپھی بڑا چیڑا لگا، نہیں سوہنیا، اوہنوں حالات دا پتہ لگ گیا۔ ہن نہیں، نہیں سوہنیا، نہیں سوہنیا، لجپال پرید نوں موڑدے نہیں، جیہدی بانہہ پھڑ لین اوہدی چھوڑدے نہیں۔ رانا عبدالرحمان پان واسطے۔ لو جی، ریڈ پائے گا عابد وڈا۔ لو جی، ریڈ دے نوجوان عابد وڈا گیا کبڈی پان واسطے۔ اور دوسرے بنے کہندے جاپھی رندھاوا فیر جڑ گیا۔ بلے، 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 بلے۔ او 33 آلیو، تاڑی تے مارو اپنی ٹیم دی۔ اج دا اک کامیاب میچ۔ ساڈے آرگنائزر جیہڑے ویر نیں، رانا عمران انور صاحب، ڈاکٹر آفتاب صاحب، ڈاکٹر صاحب نہیں نظر آن ڈئے۔ جی ساڈے آرگنائزر ویر، بابا سکندر صاحب، بڑی مہربانی، شکریہ۔ فیر اک واری بھائی ابرار گل صاحب دا اور ساڈے ریفری صاحبان جیہڑے اس میچ نوں آرگنائز کرا رہے نیں۔ لو جی، اگلی کبڈی فیر گراؤنڈ دے وچ اے۔ وقاص بلا، نہیں سوہنیا، نہیں۔ رشید نمبردار صاحب، ہر پلیئر دی حوصلہ افزائی۔ اوہناں نے آکھیا جی تھک مک جائے گا، پیسے نہیں مکن گے۔ کبڈی تے فیر گیا جی جانی جٹ۔ زندہ باد جانی جٹ، بہت سوہنا کبڈی کھڈاری نوجوان اے، نمبر دا وادھا کر گیا جی۔ کہ ددھ گھیو تے بدام سرنائی والے، نہ شوق تے نہ جوان رہ گئے۔ سی این جی دے جٹاں نے پمپ لا لئے، نوٹ گنن دے ول دھیان رہ گئے۔ کہہ جے جانگیاں کھاڑے بھلا چھڈے، پڑ کھاڑے میدان سنسان رہ گئے۔ بھلی قوم پنجاب دے ورثے نوں، وچ تاریخ دے بے نشان رہ گئے۔ بلے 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 رندھاوا۔ ایہہ منڈا جڑیا سہی۔ بہت سوہنا جپھا لاندا ہویا نوجوان، کوئی موقع نہیں دتا جا رہیا۔ فوجی ٹینٹ سروس والیاں دا وی بہت بہت شکریہ، جنہاں نے بہت زیادہ تعاون کیتا ساڈی اس کمیٹی دے نال۔ ایہہ کرسیاں شرسیاں ہر شے اوہناں دے تعاون دے نال آئی اے، فوجی ٹینٹ سروس۔ امپائر کا فیصلہ حتمی، پوائنٹ جاپھی دا جی۔ وہ دوا لکھتے رہے، ہم دغا پڑھتے۔ منڈا پائے گا وقاص بلا۔ چوہدری ارشد راہی صاحب، بڑی مہربانی، شکریہ۔ اور ساڈے نمبردار صاحب۔ سجن غریب ضرور آں، اللہ پاک رکھیندا اے بھرم میڈے اس ذات دا بہت مشکور آں۔ ساڈے نمبردار صاحب پورا میچ انجوائے کردے، تہاڈے لاگے ریڈ جانی جٹ۔ ہائے جٹا ہائے، اوئے تاڑی مارو جیہنوں جانی جٹ دا سواد آ رہیا اے۔ ایہنوں کہندے آ جانی جٹ۔ شیخ رمضان صاحب، ذرا توجہ۔ شیخ رمضان صاحب، زمیندار گھرانے دا تعلق، ساڈی خوبصورت شخصیت۔ اک واری فیر شکریہ شیخ محمد رمضان صاحب، باہمراہ اوہناں دے نال نال رانا محمود اصغر صاحب، سینئر صحافی، ڈیرہ پکا بہاولپور دی عظیم الشان شخصیت، لوکاں نال پیار کرن والی شخصیت، حق سچ کی آواز، جناب رانا محمود اصغر صاحب، باہمراہ امجد پاشا صاحب۔ Thank you so much Sheikh رمضان صاحب۔ پوائنٹ جاپھی دا جی۔ لو جی، فیر کبڈی تے منڈا سفیان۔ او 33 آلیو، تاڑی مارو، تہانوں قسم اے، زوردار تاڑی۔ جمشید سفیان، سفیان جمشید، جمشید سفیان، کبڈی، کبڈی۔ اج پتہ لگنا اے کیہنے ددھ پیتے نیں، کیہنے، اج پتہ لگنا اے۔ ڈنڈ بیٹھکاں تے ویٹ مار مار کے، ڈولے تے پاٹ رکھے نیں شنگار کے، کھادیاں خوراکاں چنگیاں نیں پوریاں، ماں نے کھوائیاں کٹ کٹ چوریاں۔ لو جی، فیر کبڈی تے منڈا وقاص بلا۔ ساڈے نمبردار صاحب، اوہناں دی طرفوں میرے واسطے فیر خصوصی انعام، گھر دی گل اے ساڈی۔ لو جی، ریڈ تے جانی جٹ۔ ایہہ ریفری صاحب دا فیصلہ ہوئے گا۔ ساڈے نمبردار صاحب، میں فیر شکریہ ادا کراں گا، بڑی مہربانی، اوہناں ولوں خصوصی انعام۔ آیا میرے ہن حالات بہتر ہو گئے نیں، میں چلاں جی۔ لو جی، اگلی ریڈ عابد وڈا جی، او ببر شیرا۔ پوائنٹ ریڈر دا جی۔ اس توں بعد انعامات دی تقسیم، ساڈے مہمان اپنے دستے مبارک دے نال، رانا محمود اصغر صاحب اور اوہناں دے نال نال ساڈے جناب امجد پاشا صاحب نال شیخ رمضان صاحب۔ چوہدری ارشد راہی صاحب دا وی بہت بہت شکریہ، جنہاں نے خصوصی ساڈے نال پیار۔ گیا منڈا، کہندے ایہہ ہے گبھرو عمر بٹ، گورا پنڈا نوجوان دا مکھن دے پیڑے وانگوں شریر، بٹاں دا ببر شیر کبڈی کھڈاری، ایہدا پولے پولے پب دھر تے کبڈی پاندا۔ کہندے پوری چڑھدی جوانی دے وچ اے منڈا جی، ایہہ تیرے صدقے۔ سیکنڈ ایئر کستو جٹ فیر ریڈ تے، جیہڑا جانی جٹ نوں جپھا لاوے۔ او، اللہ اکبر، اللہ اکبر۔ او جی او ببر شیرا، بابا سکندر صاحب، بابا سکندر جی۔ بابا سکندر صاحب اج بڑے مست ماحول دے نال کبڈی ویکھدے، نال ساڈا ویرا ججی وی کھلوتا اے، سندھ دی کبڈی دا بادشاہ۔ لو جی، فیر ریڈ تے کہندے نوجوان وقاص بلا۔ جانی، ایدھر سٹیج تے آ میرا ویر، جانی جٹ سٹیج تے آ جاوے۔ لو جی، وقاص بلا بہت ہی سپر سٹار کبڈی کھڈاری ریڈاں پا رہیا اے جی۔ او زندہ باد تیرے وقاص بلا۔ لو جی، اگلی کبڈی سفیان۔ رانا محسن صاحب، اک ٹورنامنٹ دا اعلان کرانا اے، تسیں کیہڑیاں ڈیٹاں کرنیاں نیں، مینوں دسو۔ شاباش۔ ساریاں دی مشورے دے نال اک ٹورنامنٹ ہو رہیا۔ کوئی نہیں، کوئی نہیں۔ لو جی، جی ہاں عمر بٹ، تیسرے مہینے دی پاکستان اے، انٹرنیشنل ہون گے۔ تاڑی مارو ایس اعلان تے۔ پنج پنج منڈے اوپن ہون گے آل پاکستان۔ رانا محسن بھائی منڈے سدن گے، ٹیماں ارینج کرن گے۔ ساڈے آرگنائزر ویر رانا محسن صاحب، جیہڑے کبڈی دے بہت وڈے پلیئر ہوئے نیں پاکستان واپڈا دے، اوہ کرا رہے نیں۔ لو جی، فیر ریڈ تے کہندے منڈا آ گیا، لیکن اودھر وی، واہ رانیو واہ۔ لٹدے نیں رجے، ہن تاں کٹدے نیں۔ ہاں۔ لو جی، ایدھر جانا جی، اگلی کبڈی فیر کہندے عابد وڈا۔ لو جی، بہت سوہنا، اودھر کہندے ایہہ جاپھی فیر تگڑا لگ گیا۔ شیخ رمضان صاحب، شیخ رمضان صاحب ولوں فیر میرے واسطے خصوصی انعام۔ یہ ادائیں، یہ پلکیں، یہ نگاہیں، سبحان اللہ۔ توں آن لائن؟ چاچا عبدالرحمان بیٹھا جی۔ لو جی، اگلی ریڈ فیر گراؤنڈ دے وچ۔ میں ذرا اودھر گیا سی دیہاڑی لان۔ لو جی، کبڈی تے وقاص بلا۔ ابرار گل صاحب ساڈے ویر، جیہڑے اس میچ دے ریفری اور کوچ وی نیں ڈویژن بہاولپور دے، رانا محسن صاحب اور ساڈے دوسرے صاحبان ریفری جیہڑے ساڈے اس سائیڈ تے کھلوتے نیں، اور تمام دے مشورے دے نال ایہہ ڈیٹاں اناؤنس کیتیاں گئیاں نیں۔ مارچ دے وچ بہت وڈا کبڈی کپ ہو رہیا ایسے گراؤنڈ دے وچ، پنج پنج منڈے اوپن آل پاکستان۔ فوجی ٹینٹ سروس والے دا وی شکریہ، بڑی مہربانی۔ استاد محمد ندیم صاحب، معذرت دے نال، استاد ندیم صاحب جیہڑے پنجاب پولیس والے نیں، اوہ اک بنے ریفری کرا رہے نیں۔ نمبردار صاحب، ایہہ بٹاں دا منڈا تے ماشاءاللہ بہت تگڑیاں کبڈیاں پا رہیا۔ اللہ پاک ایہدی تندرستی رکھے، چڑھدی گریس دا منڈا۔ اور دوسرے بنے چار بالکل تیار بر تیار۔ بلے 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 ہوئی پئی میدان دے وچ جی۔ آ ببر شیرا، کہندے ایہنوں ڈکنا بہت اوکھا اے۔ سنڈے جنا زور اے منڈے دے وچ، سنڈے جنا، سنڈے جنا زور اے۔ ایدھر جانا عمر بھائی، اودھر، اودھر فیر گراؤنڈ دے وچ۔ چل بئی جانی جٹ۔ کبڈی تے رحمت ڈاہا صاحب، رحمت صاحب آ گئے۔ جانی جٹ، جانی جٹ، رحمت ڈاہا صاحب بڑا مان مسو۔ جانی ایدھر آ، جانی ایدھر، ایدھر، ایدھر ڈاہا صاحب ول۔ کتھے آ؟ ساڈے رحمت ڈاہا صاحب ہر پلیئر دی حوصلہ افزائی کردے نیں۔ کیا بات ہے، زندہ باد رحمت صاحب، ویل ڈن۔ چلو جی، اج دا تاریخ دا بہت ہی خوبصورت کبڈی کپ اس گراؤنڈ دے وچ جیہڑا جاری اے، آخری لمحات۔ ویرک صاحب وی بیٹھے ہوئے اس میچ نوں پورا انجوائے کردے ہوئے، ساڈے منیجر۔ چل بئی، فیر کہندے کبڈی پاؤن واسطے منڈا سفیان بہاولنگریا، اودھر 33 بی سی۔ مٹی دا پھرول جوگیا، نہیں لبھنا لال گواچا۔ چلو جی، کبڈی تے فیر منڈا۔ ایہہ الف اگ لگی وچ سینے، سینہ تپ کے وانگ تندور ہویا۔ کجھ لوکاں دے طعنیاں مار دتا، کجھ سجن اکھاں توں دور ہویا۔ اک شیشہ لیا سی یار ویکھن لئی، اوہ وی زمین تے ڈگ کے چور ہویا۔ بلھے شاہ لوکی ہس کے یار منا لیندے، ساڈا رونا وی نہ منظور ہویا۔ صاحب، آخری کبڈی، فیر جگ جیوندیاں دے میلے۔ لمبردار صاحب ساڈے کول جیہڑے موجود نیں، اوہناں دی طرفوں میرے واسطے فیر خصوصی انعام۔ لمبردار صاحب ساڈے نال نال جیہڑے موجود نیں، اوہناں دی طرفوں خصوصی انعام۔ میں جناب دا شکریہ ادا کراں گا۔ ہر پلیئر دی حوصلہ افزائی کردے نیں۔ Thank you so much.